جگت بھر دے پنجابی بولن آلے، پنجابی سمجھن آلے تے پنجابی نوں پیار کرن آلیاں دا بھلیوا۔ میں بول رہیا تہاڈے نال جاگ پنجابی چینل توں۔ جاگ پنجابی چینل دی ٹیم نے، ساڈے آگو نے شبیر جی، تے اسیں رل مل کے مختلف پروگرام ایہدے تے شروع کر رہے آں۔ ایہناں پروگراماں دے وچوں اک پروگرام اے چڑھدے پنجاب دے جگمگ تارے۔ ایہہ پروگرام چڑھدا پنجاب، جیہنوں مشرقی پنجاب وی کہندے نیں، تے جیہڑا ساڈے گوانڈھی ملک بھارت دے وچ اے، ایہہ جگمگ تارے پروگرام اوس پنجاب دے اوس حصے دے جیواں دے اتے ہوئے گا جیہڑے پنجابی دے سیوک نیں تے جنہاں دی وجہ نال پنجابی جیہڑی اے اوہنوں دنیا چ جانیا جاندا اے، جیہدی وجہ نال پنجابی جیہڑی اے اوہ اگے ودھ رہی اے اور جنہاں دیاں سیوا نیں پنجابی دے وچ۔ اس پروگرام دے راہیں اسیں اوہناں نوں خراج تحسین پیش کراں گے، اوہناں دی تعریف کراں گے تے نال نال اسیں ایہہ وی دساں گے کہ اوہناں دا پنجابی لئی اوہناں دی خدمت کی اے، کیہڑے کیہڑے کھیتر دے وچ اوہناں نے پنجابی دی خدمت کیتی اے۔ اوہ لوکی کلاکار وی ہو سکدے نیں، اوہ لوکی جیہڑے نیں ساہتکار وی ہو سکدے نیں، اور اوہ لوکی اوہ وی ہو سکدے نیں جیہڑے کسے نہ کسے سنستھا نال جڑ کے، تنظیم نال جڑ کے پنجابی دی سیوا کر رہے نیں۔ تے اوہ لوک جیہڑے نیں پنجابی دی سیوا کرن آلے، ایہہ ضروری نہیں کہ ایس ویلے چڑھدے پنجاب چ وسدے ہون۔ اوہناں دا تعلق چڑھدے پنجاب نال ہوئے گا، بھاویں اوہ دنیا دے کسے وی ملک دے وچ، کسے وی حصے دے وچ ایس ویلے وس رہے ہون۔ اسیں اوہناں نے، چڑھدے پنجاب دے لوکاں نے دنیا دے کسے وی حصے دے وچ جا کے پنجابی دی جیہڑی سیوا کیتی اے، اسیں اوہناں نوں سامنے لیاواں گے، لوکاں دے سامنے رکھاں گے تے دساں گے کہ کی کی کم اوہناں نے پنجابی دی سیوا چ کیتے نیں، تاکہ ایہہ اوہناں دیاں گلاں سامنے آ کے ہوراں لوکاں نوں وی پریرنا ملے، ہور لوک وی جیہڑے نیں جی پربھاوت ہون تے ہور لوک وی جیہڑے نیں پنجابی پیارے اوہ ویکھن کہ اسیں پنجابی دی کی کی سیوا کر سکدے آں۔ تے ایہہ ہفتے دے وچ اک دن ایہہ پروگرام ہویا کرے گا۔ تے سب اگے بینتی اے، درخواست اے کہ اس پروگرام نوں ویکھن تے اپنی جیہڑی اے اوہ سانوں مشورہ دین، رائے دین کہ اس پروگرام دی بہتری واسطے اسیں کی کی کر سکدے آں اور کیہڑے کیہڑے جیاں نوں اسیں اس پروگرام دے وچ شامل کریے، کیہڑا کیہڑا دا ذکر کریے تاکہ اسیں اپنے مقصد دے وچ کامیاب ہوئیے۔ جاگ پنجابی چینل نوں سبسکرائب کرو، ایہدے پروگرام نوں، ایہدے کم نوں اگے لے کے ودھو تاکہ اسیں جیہڑا نا جی، سانوں وی پریرنا ملے، اسیں وی مطمئن ہوئیے کہ اسیں کوئی پنجابی دی سیوا چ چنگا کم کر رہے آں۔ تہاڈا بھلیوا۔